اللہ اکبر کبیرہ 27 رجب دی رات خالق کائنات نے جناب جبرائیل نو حکم فرمایا، اے جبرائیل جی رب جلیل حکم ہوئے، فرمایا چل جنت دے اندر چلا جا، بیکھنا جنت دے اندر 40,000 براق موجود ہیں، 40,000 براق سواریاں موجود ہیں، انہاں دے وچوں جس دا حسن سب نالوں زیادہ ہوئے، جڑی سب نالوں سونی ہوئے، اس نو میرے یار محمد دی سواری بڑھا کے میرے محبوب دے دروازے تے لے جا۔ اللہ اکبر کبیرہ جناب جبرائیل پاک جنت دے اندر آئے، پہلی براق ویکھیے بڑی سونی نظر آئیے، پر جس ٹائم دوسری سواری نو ویکھیے حیران رہ گئے، نو مزید سونی ہے، تیسری نو ویکھ دے نو دوسری نالوں سونی نظر آئیے۔ جناب جبرائیل پاک سوچن لگ گئے کہ اے تمام دیاں تمام براقاں ایک دوسرے نالوں سونیاں نظر آ رہی ہیں، انہاں دے وچوں کیڑی براق دا میں انتخاب کراں، کیڑی براق محبوب علیہ السلام دی سواری بڑھا کے لے جاواں۔ اللہ اکبر کبیرہ جناب جبرائیل پاک سوچ رہے نے، اچانک کسے دے رومن دی آواز آئیے، جناب جبرائیل پاک نے ویکھی ہے ایک براق سواری جڑی تمام نالوں الگ ہو کے جنت دے کسے کنارے دے اندر بیٹھ کے خالق کائنات دی یاد، اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام دی یاد دے اندر رو رہی ہے۔ جناب جبرائیل پاک آئین اس سواری براق دے قریب آئین، فرمایا اے براق ویکھنا تمام براقس خوشن، تمام جلدی سواریاں خوشن، اے براق تو نسا، تو کیوں پریشان ہے، کیوں رو رہی ہے، کیوں روائے؟ او براق آکھ دیئے اے جبریل میں آج تو نہیں، میں نو تے بڑا عرصہ گزر گیا ہے، میں رو رہی ہاں، نسا دے سینہ کہہ دی یاد دے اندر رو رہی ہیں۔ او براق آکھ دی آج تو کافی عرصہ پہلے خالق کائنات دی قدرت والی آواز دے وچوں میں نام محمد سنیا، حضور علیہ السلام دا نام مبارک محمد سنیا، فرمایا اس ٹائم دا میں محبوب علیہ السلام دے عشق دے اندر گرفتار ہوئیاں، اس ٹائم دا میں سوچ رہیاں جس محمد پاک دا نام اتنا سونے خالق کائنات نے اس محمد دے چہرے نو کتنا زیادہ خوبصورت بڑھایا ہونا ہے۔ او براق آکھ دی اے جبرائیل ویکھنا میں محبوب علیہ السلام دے عشق دے اندر گرفتارا، اس واسطے رو رہیاں۔ اللہ اکبر کبیرہ گویا او براق کہہ رہیاں اسی عشق دے کٹھے ہاں واقع دنیا تو ہو دے ہاں، اسی عشق دے کٹھے ہاں واقع دنیا تو ہو دے ہاں، جگ جگ رووے تے ہس دے ہاں، جگ ہسدا تے رو دے ہاں۔ جناب جبرائیل پاک نے درد دل سنیا اس براق دا، فرمایا اے براق ہن رونا، تیرا رونا خالق کائنات نو پسند آ گیا ہے، جس محبوب علیہ السلام دی محبت دے اندر کافی عرصے تو رو رہی ہیں، چل ہن اس محبوب علیہ السلام دی تینو سواری بڑھا کے محبوب دے قدم چلے جاواں۔ ہن معراج والی رات سفر معراج لئی محبوب علیہ السلام دی سواری بھی تو ہے، تے قیامت دے دن محبوب نو جنت دے اندر لے کے جان والی سواری بھی تو ہی ہوئے گی۔